اچانک جبریل نے آ کے جنت تخت قدمانی کے بچایا حضرت یوسف علیہ نبی علیہ السلام جڑے ویلے تخت جا کے کنویں چ بیٹھ گئے او یہودا بھی کنویں دی دیوار چ نکل کے آ کے تخت تے بیٹھ گیا حضرت یوسف فرمان لگے مینوں تے ویراں سٹیا ہے تو کتھوں آیا ہے ہاتھ جوڑ کے کہن لگا نبی اللہ ویراں دا گلا نہ کری تینوں کھوج ویراں نہیں سٹیا تینوں کھوج میریاں اڈیکاں لے کے آیا نعرہ رسالت نوجوانوں ہن میں دل کردا تھوڑا رنگ نہ پیش کراں او دی اڈیک ویکھ جنے 40,000 سال گزر گئے نے ماہی دی اڈیک کر دے اڈیک ہوئے نا سچی جڑے اڈیکاں والے ہوندے نا او اچھی جگہ تے کھلو کے نا تے یار دیاں راواں اڈیک دے نے میں پہلی بار مدینے گیا تے میرے ایک دوست علامہ صاحب ویسی صاحب نارووال دے مینوں کہنے لگے آسی صاحب ایک زیارت کروا کے لے آواں او مدینے دی پرانی گلیاں چ لے گئے مینوں ایک مقام تے کھڑا کر کے کہنے لگے آسی صاحب آؤ جگہ سی جتے ہجرت والی رات کھلو کے مدینے والے حضور دا انتظار کر دے سن میں پوچھا جی ایتھے کھلو کے کیوں کر دے سن کہنے لگے آسی صاحب اس دورے چ سب تو بلند جگہ سی ایتھے کھلو کے بڑی دور تک نظر آندا سی میں اوتھے کھلو کے جدوں دور تک ویکھیا نا میں کہیا واہ اڈیکاں والے ہو جنہاں نوں اڈیک ہوندی ہے نا او اونچیاں جگہ تے کھلوندے نے دم دم جان لبا تے آوے چھوڑ حویلی تن دی کھلی اڈیکے مت ہونا آوے کدھروں واہ سجن دی بھئی کھلی اڈیکے مت ہونا آوے کدھروں واہ سجن دی او جنہاں نوں اڈیک ماہی دی ہووے نا او اونچیاں جگہ تے کھلو جاندے تسلی پھر نہیں ہوندی اڈیاں چوک کے پباں پار اونچے ہو کے نا یار دیاں راواں ویکھدے نے تے دروازہ ہوا نال بھی کھڑ کے تے انہاں نوں انج لگدا جویں ماہی آیا ہے عارف کڑی رحمت اللہ علیہ فرماتے ہیں رستہ اڈیکاں میں دل پر اپنے چڑھ کے جس ویلے دل کالی پاوے کہ میں رواں اندر بڑھ کے تھکے تے نہیں اج یہ گل شروع ہون لگی ہے بھائی کہنا بڑا لمبا چلو ایتھے ہی اج گل رکھ لینے ہاں اڈیک سناواں کرامت علی کرامت آپ گجرات جائیے نا تے بڑا معروف دربار شریف حضرت بابا کاماں والی سرکار رحمت اللہ حضرت بابا کرم الہی سرکار المعروف بابا کاماں والی سرکار کدھرے تسا اتنے کوے کٹھے نہیں ویکھے ہون کہ جتنے آج بھی بابے دے مزار تے کاں ہوندے نے ہر پاسے کاں ہی کاں کالے نظر آندے ساری زندگی بابے نے کویاں نال پیار کیتا ہے کسی نے ایک دن عرض کی تھی بابا جی کوئی طوطے پال دے کوئی مور پال دے کوئی کبوتر پال دے کوئی چڑیا پال دے لوگ سونے سونے پرندے پال دینے ایک کالے رنگ دا کائیں دے نال کسے پیار کدے کیتا ہی نہیں تسی کاواں نال پیار کر دے ہو آپ نے فرمایا میں سنے کبے دی عمر بڑی لمبی ہوندی ہے علماء امام ضمیری نے فرمایا غنیت الطالبین دی اندر غوث پاک نے بھی فرمایا کہ کبے دی عمر 500 سال بھی ہوندی ہے فرما دینے میں نہ کامانل پیار کرنا اور کسے دیارے میرے بنیرے ہو بھی کعبہ جائے جنہیں محمد زیارت کی تھی نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ حیدری جنہاں نوں اڈیکاں ہون واحدیاں اللہ دے نبی حضرت ہود علیہ السلام دے دور چک نوجوان سی دا نام سی یہودا انہیں مذہب دیا کتاباں جو پڑھیا کہ ایک اللہ دا نبی انہیں حضرت یوسف علیہ نبی علیہ السلام حسن دی نگری دا تاجدار ہوئے گا امام غزالی نے تفسیر سورہ یوسف ہے لکھا کہ اس نوجوان نے عرض کی تھی ربا میں بڑی تیری عبادت کی تھی مستجاب الدعوات ولیاں
میں ایک کوئی دعا مانگنا میں اس ویلے تک موت نہ دیوی جب تک میں یوسف دی زیارت نہ کر لوں. اللہ نے فرما کہ انج کر کے کنعان تے مصر دے درمیان ایک کنواں اس کنویں چ جا کے آرام کر تے یوسف آمن گئے. انہیں آ کے کنویں دے وچ جگہ بنائی تے اتھے بیٹھ کے اللہ اللہ کرنی شروع کر دی تھی. 1200 سال گزر گئے. کنے 1200 سال. 1200 سال بعد حضرت یوسف علیہ السلام پیدا ہوئے. آپ دے ویرہ جدو بچپن چ رسی نہ بند کے حضرت یوسف نو کنویں چ لٹکا کے رسی کٹی نہ تے حضرت یوسف کنویں دے اندر گئے. اچانک جبریل نے آ کے جنت دا تخت قدمانی کے بچ آیا. حضرت یوسف نبی علیہ السلام جڑے ویلے تخت تے جا کے کنویں چ بیٹھ گئے. او یہودا بھی کنویں دی دیوار چوں نکل کے آ کے تخت تے بیٹھ گیا. حضرت یوسف فرمان لگے مینوں تے ویراں سٹیا ہے تو کتھوں آیا ہے. ہاتھ جوڑ کے کہن لگا نبی اللہ ویراں دا گلا نہ کری تینوں کھوج ویراں نہیں سٹیا تینوں کھوج میریاں اڈیکاں لے کے آیا. نعرہ رسالت ہاتھ اٹھا کے بولو نعرہ رسالت نعرہ حیدری. بے مرشد نال میں کدے بولیا نہیں مرشد والا بولے سبحان اللہ. اڈیک ہیں جنہاں نو اڈیک ہوئے ماہی دی یہ بھی پتہ چلے اڈیک سچی ہوئے نا سکھ ہوئے تانگ ہوئے صدر ہوئے تے ماہی چل کے بھی آ جاندے نے. جے صدر سچی ہوئے نا عشق سچا ہوئے یار چل کے آ جاندے نے. اور براک بھی رو رو کے پہ آیا خدا محبوب محبوب میرے آجا رو رو کے نہ مر جاواں محبوب میرے آجا رو رو کے. پڑھنا یا نہ پڑھنا اپنے اپنے نصیب ہوندے نے. اکھیاں کر لو بند تے ہاتھ کر لو بلند. گل میں اوتھے لے آیا ہاں کہ اڈیک سچی ہوئے تے ماہی آ ہی جاندے نے. جے تینوں واقعی اڈیک تے اکھ بند کر تے ہاتھ کر بلند تے رو کے تو بھی مدینے والے دا تصور کر کے آخ میرے کل صدق ابو بکر ورگا نہیں عدل میرے کل عمر ورگا نہیں میرے کل حیا بھی عثمان ورگی نہیں میرے کل شجاع بھی علی والی نہیں میرا عشق بھی بلال ورگا نہیں تے اڈیک بھی ویس والی نہیں. پر جے کدے آ جائے نا تے تیرا جاندہ کچھ نہیں میرا کم بن جاندہ ہے. تسی بھی نبی کریم دی بارگاہ چرد کرو محبوب میرے آجا رو رو کے نہ مر جاواں تے ڈب ہنجواں دے وچ چلے آ سویا میں تے تر جوان دے ویچ چلے ہاں تو آویں تے تر جاواں. او اڈی کا ماہی دیا لا کے بیٹھا کدے تے آن گے نا کدے تے قبول کرن گے نا. نوجوانوں میں کیڑا کیڑا رنگ دیواں دیواں اڈیک دے نالے پیار دے کر دے دو عالم دے داتا مدینے دیوالی دو عالم دے داتا مدینے دیوالی تو آجا کبھی اوڑ کے کملی کالی تو عالم دے داتا مدینے دیوالی. کدے آ سونے گرامی قدر حضرات
اڈیک لا کے بیٹھا کہتے 40,000 سال گزر گئے میں روندے ہیں ایسانو رونا نہیں ہوتا یہ آ جائے نا تے کم بڑھ جانا ہے کشمیر جاؤ نا تے پتھران دے وچوں چشمے پانی دے نکل دے اللہ فرماتا ثم قصد قلوبكم من بعد ذلك فهي كالحجارة او اشد قسوة وان من الحجارة لما يتفجر منه الانهار وان منها لما يشقق فيخرج منه الماء وان منها لما يهبط من خشية الله اللہ فرماتا کہ پتھراں چو چشمے نکل دے نہراں نکل دیاں خشیت الہی نہ پھٹ جاندے وچوں پانی نکل آوے او یار پتھر چو تے پانی نکل آوے کڈا پتھر ہے او بندہ جدے چو پانی نہ نکلے او پتھر نال بھی سخت اللہ نے قرآن چو فرمایا پتھر نال بھی سخت دے لے جدے چو پانی نہ نکلے رونا اجے تے کم بن جاندے تُسا کدے غور کیتا ہوئے بیڑے چ 5-6 بچے ہون نہ تے جیڑا بچہ جلدی رو پوے نا ماں او دا بڑا خیال رکھ دی ہے جس دن گھر چ چنگا چوکھا پکایا ہوئے بوٹیاں پکائیاں ہون او بچہ گھر نہ ہوئے ماں چنگی بوٹی او دے لئے سنبھال کے رکھ دی ہے تے دوسرے بہن بھائی اعتراض کرن تے ماں کہندی ہو چلو چپ کرو رو پیندا ہے نا او جڑا رو پیندا نا او دا ماں دھیان پڑا رکھ دی ہے تائیوں سیانے فرما دلیں جیڑا روے کام او دا ہی ہوئے رو پہ جے کام بنانا ہی تھے آدم رو پہ کم بن گیا شیطان نے بھی اللہ دا حکم نہیں مانے اللہ پر میں سجدہ کر کے اندر نہیں کرنا ظاہری طور تے آدم نے بھی اللہ دا حکم نہیں منیا اللہ فرمایا سی وَلَا تَقْرَبَا هَذِهِ الشَّجَرَةَ اے درخت دے نیڑے نہیں جانا او دے کو لی گئے پر شیطان بنیا آدم بنے کیوں او رب دا مغضوب ہے اے رب دا محبوب ہے گل دعا نہیں منی پر او گل نہ مان کے تے آکڑ گیا تے آدم رو پہ رون والا محبوب بن گیا بندے دی صفت ہے کہ رب دی بارگاہ چ رویا کرے میرے نبی نے فرمایا ابکو فَإِلَّمْ تَبْكُوا فَتَبَاكُوا حضور نے فرمایا رویا کر رونا نہ آوے تے رون والا منہ بنا لیا کر رویا کر تے رون والا منہ بنا کے دسیا کرو بزرگ تشریف فرمانے سفید داڑیاں والے پرانے زمانے چ مائیاں دیوے بال دیا سننا تے او دیوے دی جڑی لائٹ ہوندی سی نا بتی جڑی ہوندی سی انہوں جے پانی لگ جائے تے او مائی نے اگ لانی تے او موم بتی دی بتی نو گلا کر لیے پانی نہ تے اگ نہیں لگی کیونکہ اصول گلی چیز نو اگ نہیں لگ دی صوفیاء فرما دینے بندے آج تو بھی اگ تو بچنا ہے نا تے گلا ہو کے جاویں کدرے اتھروا نال کدرے وضو نال یہ اوس دوزخ دی اگ تو بچنا تے گلا ہو کے جاویں فتقوا النار التي وقودها الناس والحجارة اعدت للکافرین گلا ہو جا اتھروا دے نال جے بچنا اگ کولو نبی کریم علیہ السلام نے فرمایا محشر دے میدان چے کہ گناہگار نو اللہ فرمائے گا کہ نو دوزخ چلا جو فرشتے نو گسیٹ کے دوزخ وال جامن گے نا او دی اکھ دا ایک وال میدان محشر چ رولا پا دے گا کہے گا یا اللہ میں دوزخ چ نہیں جانا میں نہیں جانا اللہ فرمائے گا بندے نو واپس لے او آوے گا اللہ دی اکھ دے وال نو فرمائے گا تو انہاں شور کیوں مچائے عرض کرے گا یا اللہ میں دنیا تو سنیا سی کہ اللہ دا وعدہ جدی اکھ وچوں رب دے خوف دے اتھرو مکھی دے پر جنہ نکل آوے انہاں کتھرو نکل آوے کہ دی اکھ دا وال گلا ہو جائے اللہ انہوں دوزخ وچ نہیں بھیجے گا او وال عرض کرے گا بندہ گناہگار سی پر ربا میں اتنی گارنٹی دینا ایک دن رویا سی تے اتھرو نکل کے مکھی دے پر جنہ میرے نہ لٹکدا رہیا سی تے میں گلا ہو گیا تھا یا انہوں جنت دیو تے جے انہیں دوزخ چ جانا تے میں گلا ہویا سا منوں تے جنت چ بھیجو نا
اللہ فرمائے کہ بندے نے جنت چلے جاؤ وہ جنت ٹرے گا تے فرشتے تے سارے معاشر دے میدان چ رولے پہ جان گے او ویکھو کیڈا خوش نصیب ہے اکھ دا وال ہی بچا کے لئی جاندا جے اکھ دا وال ہی بچا کے لئی جاندا جے گلا ہو جا جے بچنا چاہتا ہے اوہدی بارگاہ چ رویا کر انہوں رون والے بڑے پسند نے ایک دن جبریل آئے تھے حضور نے فرمایا جبریل میں تینوں کدے حسدہ نہیں ویکھیا تو کدے حسدہ کیوں نہیں جبریل عرض کی تھی کملی والے جس دن دی دوزخ بنی ہے میں کدے ہسیا ہی نہیں صوفیاء فرماتے ہیں جنہوں پتہ میں مر جانا ہے وہ ہسے تے کڈی عجیب گل ہے جنہوں پتہ میں مر جانا ہے وہ پھر بھی ہسے اللہ والے ہمیشہ روندے دھوندے کیوں رہتے ہیں چلیے میاں صاحب دے دربار تے جی میں رون والے پینڈے پہ گیا تے رون روان والی گل چھیڑ لی میں تے ساری تقریریں دیتے ہو جانی ہے مگر میں تو چونکہ سبق دی گل کرنی سی نا شاید کہ تیرے دل میں اتر جائے میری بات میاں صاحب رحمت اللہ علیہ فرما دینا عشق جناں دی عشق جناں دی ہڈی رچیا رونا کم او نہیں مل دے رون دے بچھڑے رون دے ٹر دے راہی عشق ویچ ملدیاں بھی رونا پہندہ ہے تے بچھڑیاں بھی رونا ہی پہندہ ہے عشق والے ملدیاں بھی روندے نے تے بچھڑدیاں بھی روندے نے رونا کم ہونا ہی اور رو رہے جبریل نے بیکھا کمزور ہو گیا براک آکھیا تو ایڈا کمزور ہے کہنے لگا جدو عشق لگ جائے نا تسی سبحان اللہ گھر جا کے ضرور بولے آجے ہاتھ کھڑے کرو سارے جڑے جڑے تھک گئے ہو بھائی سبحان اللہ چلو ہن ہاتھ شو کے بولو میں کچھ نہیں کہتا جدی ماں نے اللڑ بلڑ باوے دی لوری تے پالے چپ روے جدی ماں درود دی لوری تے پالے وہ بولے سبحان اللہ میں شاہ جی میرا خیال ہے تیسری باری آیا توڑے پنڈ تقریر کران ویسے میرا تجربہ توڑے پنڈ سلوک بڑا ہے یقین کرو کیوں جی کرا مسئلہ میں جنی باری آکھا نا سبحان اللہ بولو ایک باری ادھر والے بول دینے ایک باری ادھر والے بول دینے اے انہاں دا ساہ کڈان دینے انہاں دا ساہ کڈان دینے ہیں میں لڑان نہیں آیا اللہ توڑا سلوک سلامت رکھے میں سلوک نہ کٹھے سبحان اللہ بول کے بکھاؤ بھائی سبحان اللہ بول لین دے جان کے نہیں بول دے جبریل کہنے لگے تو ایڈا کمزور کیوں کہنے لگا میں کوئی انجدہ تے نہیں سانا ہوندہ صوفیاء فرما دے جنہوں عشق لگ جو دیا 3 نشانیاں ہو دیا کنیاں میں جب تفصیل عرض کی تھی میں نے وقت درکار ہے میں مڑ واپس آ جاما عشق دی پہلی نشانی رنگ زرد جنہوں عشق لگ جو دا رنگ پیلا پہ جاندہ ہے وہ سکھ جاندہ ہے پنساری کو لجاؤ نا تو آنکھیں میں بوٹی دے عشق پیچا سنیاسی پنساری حکیم لوگ دوائی چو پیس کے نا اس بوٹی نو ڈال دینا او دا نا عشق پیچا جی میں انگور دی بیل ہوں دی ہے نا تُسا دیکھے انگور دی بیل کسے درخت تے چڑھ جاوے تے پورے درخت تے چھا جاندی گھر میں چاہ جائے تے پورے گھر تے چھا جاندی ہے عشق پیچا بھی بیل دا نام ہے بوٹی دا نام ہے اے جڑے درخت تے چھا جاوے انہوں سکا دے دیئے عشق نبیش کے سواستے کہندے نے جدے تے چھا جائے سکا دیندہ ہے انہوں سکا ہی دیندہ ہے صوفیاء فرماتے ہیں عشق دی دوسری نشانی ہے رنگ زرد آہ سرد جنہوں عشق لگ جو ٹھنڈے ہوکے ورد ہے حضرت خواجہ با یزید بستامی ایک دن بستام دی گلی چے جا رہے تھے راہ چے کہ درویش بیٹھا انہیں ہوکا ماریا با یزید بستامی چیخ مار کے بے ہوش ہو گئے اٹھے تو درویش نو فرمان لگے میری زندگی دیا نیکیاں توں ڈالا تے آ ہوکا منو دے دے لوگ آکھیں اللہ جبال تو آڈی عبادت تے فرشتے بیکھن ہوندے عبادت دے کے ہوکا مانگ دے فرماؤ تے اللہ حسامت بے نیاز قیامت نو میری عبادت قبول ہی نہ کرے تے میں کی کر لینا ہے پر میں اپنی ولایت دی نگاہ نہ لوکشے اے باب عشق دا ہوکا ماریا فرشتے ہوکا ماریا خدا دا عرش ہلا کے رکھ دیتا عشق دا ہوکا نا تائیوں بابا بلے شاہ نے فرمایا عشق کردہ صدا اپنی مرضی دے کم
نہ راب خدا نہ قراب خدا اے جتھے جاوے جھکا دے عاشق دا سر نہ کعبہ تے نہ کربلا بے خدا تو میں شروع ہویا سا گھنٹہ تقریر ہو گئی تو میں شروع ہی ہویا سا جی بھائی رو رہے رنگ زرد آہ سرد چشم تر تیسری نشانی چشم تر اور روندے نے ملدے روندے وچھڑے روندے روندے ٹردے راہی انہاں دی اکھ ہر بلے نم رہندی جنہاں نو عشق لگ جائے وہ عشق بھی ہے تے رو بھی رہا ہے تے اڈیک بھی ہے تینوں ہی سچیاں جبریل نے عرض کی دیا اللہ سارے سونے نے میں کیڑا لے جاواں اللہ فرمایا اینو ہی لے جاؤ جڑا میری یار دی یاد وچ پیا رہندا تے قیامت تک غلاماں نوں پتہ لگ جائے جڑے رو پیندے نے منظوری ہو جاندی جڑے رو پیون انہاں دی منظوری ہو جاندی ہے جبریل آکھیا جی اے تے ماڑا ہی بڑا تے کمزوری بڑا سبحان اللہ سونا بھی کوئی نہیں اللہ فرمایا ایک بار یہ کانے چکا تینوں یار نے قبول کر لیا جدو اللہ دے نبی حضرت یوسف علیہ السلام مصر دے بادشاہ بنے تھے آپ ایک دن گھوڑے تے سواری تے سوار جنگل چ گزرے تے ویکھا جنگل وچ ایک ککھاں دی کلی جبریل مہار پکڑ کے عرض کی تھی اللہ فرمایا سواری تو نیچے آؤ آپ آئے تھے اللہ فرمایا ادھر آؤ کلی چ جاؤ نا کلی چ گئے تھے مائی وڈیری منہ چ دند کوئی نہیں تے حسن بھی کوئی نہیں تے مائی چرخا پی کتے تے چرخے تے ہر گیڑے تے مائی پی آکھے یوسف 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 اللہ فرمایا مائی نو نال لے کے جاؤ تے ادنا شادی کرو یوسف علیہ السلام نے عرض کی تھی یہ کون ہے اللہ فرمایا زلیخا ہے یوسف حیران ہو گئے تے عرض کی تھی یا اللہ جدو اے ملکہ سی تے پوری دھرتی تے اے دے ورگی حسین عورت کوئی نہیں سی تے میرے ورگا حسین مرد کوئی نہیں دولت مند تے جوان سی میں تے ادو اے دے ول نہیں ویکھیا ہوں تے منہ چ دند کوئی نہیں تے وڈیری ہوگی تے حسن بھی کوئی نہیں اللہ فرمایا یوسف تو ہاں کر جوانی اساں ہی دینی ہے یوسف علیہ السلام ہاں کیتی تے زلیخا مڑ جوان ہو گئی وہ کی پہ پڑھ دے سن کرامہ صاحب کہ جو کچھ جیاں نو ماہی قبول کرن بھائی میں تے مکدی مکا دے شاہ جی جو پیا من بھائے سہاگن وہی ہے جو پیا من بھائے وہ کچھ جیاں نو سائیں قبول کر لین سونیاں ویخ دیاں رہ جاندیاں وہ چان تے کالیاں نو کعبے دیاں چھتاں تے چڑھا دین تے گورے ویخ دے رہ جان جنہوں جو پیا من بھائے سہاگن وہی ہے جنہوں ماہی قبول کرن وہ جنہوں بھی کر لین انہوں نے تے ادا کو پسند آ جاندی ہے کوئی انج دی ادا کرے کر یار نو پسند آ جاوے کوئی ادا انج دی کر یار نو پسند آ جائے کم بن جاتا جی جبریل نے جڑے ویلے دیکھا نہیں کیا کیا اٹھ تیری منظوری ہو گئی جبریل فرما دینا نے خوشی سے اپنے پر چھنڈے میں ساری جنت کی جھاتی مار کے بیکھیا او دے جیٹا سونا براک پوری جنت کی کوئی جدو ماہی قبول کرن جوانی بھی آگئی حسن بھی آگئے طاقتہ بھی آگئی تے ناز بھی آگئے اللہ فرما انہوں لے جاؤ جبریل انہوں سجا کے جدو ٹورے نا تے بس ٹور پہ کیویں آئے اے تے بڑی لمبی گل ہو جانی بس آگئے دروازے چ کھڑے ہوئے تھے اندر او ستے جڑا کدے ستے ہی نہیں اگر رحمت تھپکیاں دے کے کہن دیئے قم اللیل الا قلیلا نصفہ او انقص منہ قلیلا
اگے رحمت تھپکیاں دے کے لوریاں دے کے سنا دیئے ادھی رات آرام کر لیا کرو تے ادھی رات قیام کر لیا کرو تے سوندے ہی نہیں اگے رحمت کہندی ہے سو جا سوندے نہیں ساری ساری رات جاگ دینے پاؤ سوج جان دینے اماشا فرما دیا نے حضور توڑے صدقے جگ بخشیا جان ہے کائنات بخشی جانی تسی کیوں جا کے روندے ہو تے فرمائے افلا اکونا عبدن شکورا او دا شکر گزار بندہ نہ بنا جنہیں عبداللہ دے یتیم پتر نو نبیان دا امام بنا دے اگے سوندے نہیں رحمتہ تھکیاں دے کے سلان دیا سوندے نہیں پھر آج پتہ بھی یہ جانا ہے اور آسان کر دے میں رات دے 2 بجے دی امریکہ دی فلائٹ ہوئے بندے دی وہ 8 بجے کدے سوتا ہے کدھر میری فلائٹ مس نہ ہو جائے ہے نا امریکہ جانا ہوئے نیند نہیں آگی وزیر اعظم نہ ملاقات ہوئے تے بندہ سوندہ نہیں کدھر سوتا ہی نہ رہ جاواں کدھر میری ملاقات میری فلائٹ مس نہ ہو جائے کالیں دیوالی نہ پتہ بھی یہ جانا ہے اگے سوندے نہیں آج چادر تان کے سو گئی عرض کی دی کملی والیا بجا کی ہے فرمایا موسیٰ کلیم ٹوٹ گئے اڈیاں چک کی آکھیا رب ارنی دید کرا دید کرا دید کرا اتو آواز اعلان ترانی تو نہیں ویکھ سکدا فرمایا میں دنیا نو دسنا چاہنا کلیم ہوندا ہے جیڑا اڈیاں چک کے آکھے دید کرا حبیب ہوندا ہے جیڑا چادر تان کے سو جائے آکھے ویکھنا جائے تے جگا کے لے جائے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ حیدری سبحان اللہ اپنا جانا اور ہے ان کا بلانا اور ہے طور اور معراج کے قصہ سے ہوتا ہے عیاں اپنا جانا اور ہے ان کا بلانا اور ہے اے چادر تان کے لیٹے نے تو جبریل بوئے چ کھڑے جبریل عرض کہتی جی بوہ کھڑکاواں اللہ فرمایا نہیں نہیں ایک دنیا دار دا بوئے سونے دا بوئے نا میرا ماہی رام پہ کر دے بلا تشبیہ کرنا بچہ ستا ہوئے تے ماں جیڑا اچھا بولے انہوں ماں دھمکے نہیں دیندی خبردار وے چپ میرا پتر اچھا کوئی نہیں ماں بولن دیندی گھر چکی سے بچہ ستا ہوئے ہے نا حضور لیٹے نا اللہ فرماتا دروازہ نہیں کھڑکانا یا اللہ آواز دے ماں انا فرمان نہیں نہیں لا ترفعو اصباتکم فوق صوت النبی اکھا بغیر اجازت لگا جاواں بے اجازت ان کے گھر جبریل بھی آتے نہیں اکھا بغیر اجازت جاواں ساڑھے دروازے تیسی کی بورڈ لے کے لگانے بغیر اجازت اندر آنا منع ہے بوا مصطفیٰ ہے نا اللہ نے قرآن اچھ بورڈ لے کے لا دیتا فرمایا یا ایوہ الذین آمنوا لا تدخلوا بیوت النبی الا ان یؤذن لکم فرمایا او ایمان والے بوا محمد دا بغیر اجازت اندر آنا منع ہے ادب ویخ مصطفیٰ دا پروٹوکول رب منتخب کر رہے میرے ماہی دا حضور آرام کر رہے تھے جبریل بوئے چھ کھڑا ہے او جڑا آپ فرشتیاں دا امام ہے تے اجازت نہیں مل رہی کیویں جانا کیویں جائیے جی دروازہ بھی نہیں کھڑکانا آواز تے دینی نہیں تے کنڈا تے کھڑکانا ہی نہیں نا تے بغیر اجازت اندر جانا ہی نہیں تے جبریل بوئے چھ کھڑے جی ہون کی کرا اللہ نے فرمایا انج کرو چھت تے آؤ جبریل چھت تے آئے ہون کی کرا اللہ نے ارشاد فرمایا ففرج عن سقف بیتی سوراخ کر جبریل سوراخ چھاتے چھ کرن لگے اللہ فرمایا کتھے کرن لگے عرض کی تھی اللہ حکم ہوئے فرمایا سوراخ اتھے کر جتھے میرے یاد دا چہرہ سامنے ہوئے یا اللہ کیوں اے بچہ ستا ہوئے نا تے اٹھے نا تے ماں گھر دی کس نے نکر چھ کم کر دی ہوئے تے بچہ ستا اٹھ کے چیخ مارے تے ماں دی دوڑ ماں بچے نا سب تو زیادہ پیار اس ویلے کر دیئے جو بچہ ستا اٹھ دے ہے نا
بچہ ستا اٹھے ماں سینے لگا کے منہ متھا چومدی پیار کر دیئے تے ماں پھر بلاما لیندی سبحان اللہ کڈا سونا لگ دے پیارا لگ دے ماں دوسرے نو کھاندی ویکھو ستا کڈا سونا لگ دے نا اللہ فرمائے میرے معبود چہرے دے سامنے سوراخ کریں یا اللہ کیوں فرمایا جدو میرے ماہی نے اٹھنا ہے تے انج کر کے جدو چہرے تو نقاب ہٹانا ہے نا ماں ہوندی تے انہیں کہنا سی سبحان اللہ پر ماں تے ہے کوئی نہیں میں آپ ہی کہوں گا سبحان الذی اسرا کڈی پاک میری ذات جنے تیرے جا سونا بنایا ہے تیرے نازاں تو صدقے جبریل سراخ کیتا تے اندر اچھا جی وہ کڈا کو سراخ ہوئے گا جدے وچوں جبریل گزر گیا پتہ ہے جبریل کڈا ہے جبریل امین علیہ السلام دے 60 پر نے 600 پر کتنے پھر بولے کتنے 600 پر نے جبریل دے جبریل فرما دے میں ایک پر کھول دے وہاں ساری کائنات میرے پردے سائے تھلے آ جاندی ہے جتنی دیر انسان اکھ جھپک دے نا اتنی دیر جبریل امین سدرۃ المنتہا تو لے کے زمین دی تحت سرا تک 70 چکر لگا لینا اتنی طاقت ہے جبریل جبریل نو کسے پوچھا تیری طاقت کتنی ہے کہنے لگا میں کہ دن سدرت بیٹھا تے اللہ نے فرمایا کہ قوم عاد نو عذاب دینا قوم ہود نو 4 شہر انہاں دے اٹھا کے تے آسمان تے لے جا جبریل کہندے نے میں اپنے جسم دے ایک وال دے نال 4 شہر اٹھائے تے آسمان تے لے گیا اللہ فرمایا ہن انہاں نو زمین تے پٹک دے میں آسمان تو زمین تے انہاں نو پھینک دیتا تباہ تے برباد ہو گئے پوچھا جبریل 4 شہر ایک وال نال اٹھا لے تینوں کتنی ایک بوجھ تے کتنا تینوں بوجھ محسوس ہویا آکھیا میں نو انج لگا جب انسان دے جسم تے مچھر بہ جاندے ایڈا وڈا جبریل تے اینی طاقت والا اج در مصطفیٰ تے آئے تے نکے جے سوراخ چو گزر گئے بینکا چیمہ والیو او نہ جا کے جبریل تخیل تو تصور چو پوچھ کیا یہ ایڈا وڈا تو تے نکے جے سوراخ چو گزر گئے تے جبریل والو آواز آبے گی میں کوئی جبریل بن کے آیا نہیں سمجھے تسی میں کوئی جبریل بن کے آیا میں جبریل بن کے نہیں آیا میں ہستی مٹا کے آیا در مصطفیٰ تے آیا نا اگے چل کے تھوڑا عرض کرنا جدو جبریل اندر آئے تے حضور والوے عرض کی تھی ہون آواز دے کے جگاما اللہ فرمایا نہیں نہیں یا اللہ ہلاما فرمایا نہیں کرنا کیے اللہ نے رجا فرمایا جبریل قبل قدمی اللہ نے فرمایا جبریل میں تیرے ہونٹ ٹھنڈے کفور دے بنائے نے چم میرے یار دے قدم چم لیں تیرے ہونٹاں دی ٹھنڈک پہنچے گی یار اٹھ جائے گا عرض کی دی اللہ میرے ہونٹ کفور دینے فرمایا چم یار دے قدم چم تیرے ہونٹ کفور دینے اور دے قدم میرے نور دے چم قدم یار دے ایویں لوگ کٹیاں چوک کے کہندے نے میں نبی ورگا نبی میرے ورگا کہندے میرے ورگا بشر وہ جلیا تو تے ویکھے ہی نہیں پوچھ کسی اس کو جنہیں ویکھے وہ جنہ ویکھے وہ کہندے نے چپ کر مہر علی تھے جا نہیں ہو بولن دے ایویں لوگ کہندے میرے ورگا بشر بشر تے چادر تان کے سوتا تے نور چمیں پیا تلیاں جس دی خاطر عرش بری دیاں اے سجیاں ہویاں گلیاں او بشر تے چادر تان کے ستا تے نور چمیں پیا تلیاں جدی بشریت دیاں تلیاں نور چوم دے وہ دی نورانیت دا کی عالم ہوئے گا جبریل قدم چومے میرے نبی دے اے دیتے میں گل رکھی تے بڑی دور چلی جانی ہے مگر پھوڑ واپس چلیے جب میں قدم چومہ تے گل رکھ لی تے پھر تقریر کے دیتے بھی ہو جانی اے ایسرا کر کے نا میرے نبی اے ایسرا چادر لئی سے حضور انج ٹھنڈک پہنچی نا قدمین مبارک نو تے حضور فرمان دے کون
ساڈا دروازہ کھڑکے تے اسی پوچھے نا کون تے باہروں آواز ہوندی ہے میں ہے نا حضور نے فرمایا میں نہ آکھیا کرو اپنا نام دسیا کرو اپنے گھر بھی جاؤ تے دروازہ کھڑکا کے جاؤ کو پوچھے کون ہے تے اپنا نام دسو اے نہ آکھو میں شاہ جی جدو میرے نبی اس نے چادر ہٹا کے فرمایا نا کون ہے تے جبریل قدم چمدے چمدے اس طرح ہاتھ جوڑے تے کہنے جی جبریل آیا انج میں تصور وچ جا کے جبریل نو پوچھیا جبریل لوگ تے دروازہ کھڑکے کتے پوچھے کون ہے تے کہندے نے میں تے تو اے نہیں آکھیا میں تو آکھیا جبریل آیا جی تو میں کیوں نہیں آکھیا کہندا میں ہی تے مار کے آیا بھائی میں ہی تے مار کے آیا تاں ہی تے یار دے قدم چوبہ دی میں سعادت مل دی ہے میں ہی تے مار کے آیا اب ساڑی میں ہی تے نہیں مار دی پر بابا فرید گنجے شکر فرماؤں نے میں اپنی نو مار کے تے دومی ہتھی کٹ میں اپنی نو مار کے دومی ہتھی کٹ پھر بھرے خزانے رب دے فریدہ دومی ہتھی لٹ پر پہلے میں اپنی نو مار اندروں مر جا موتو قبل انتا موتو جیڑا مریا ہوئے انہوں موت نے کی مارنا دربار انہاں دے باندے نے جنہاں میں مار لی جڑے مرن تو پہلے مر گئے انہاں دیاں قبراں بھی زندہ نام فقیر تینا دا باہو قبر جنہ دی جیوے پہلے ہی مر جا موت دے آؤں تو اندروں ہی مر جا اپنیاں خواہشات نو مار دے میں ہی مار دے کو اللہ دے ولی سننا تو انہاں اپنی زبان چکا دے لفظ میں نہیں سی بولیا وہ ایک نٹ کھٹ جا نوجوان تے انہیں خیال ہے انہیں سنیا کہ بابا جی میں نہیں بول دے انہیں کہا بابے دے منہ چو میں کڑھانی ہے میں جا کے بابے دے دربار چ بیٹھ گیا مریداں دے وچ تے اٹھ کے کھلو کے کہنے لگا بابا جی اے شیطان کیویں بنیا سی انہوں پتہ سی کہ شیطان نو اللہ نے فرمایا تھا نا سجدہ کرتے انہیں آکھا سی انا خیر من میں ادھے نالو چنگا میں نہیں کرنا میں کہندا بابا جی شیطان کیویں بنیا سی فرماندے نے پتر نماز دا ٹائم ہے نماز پڑھ کے دسنے نماز پڑھ کے دے بابا جی سلام پھیر کے کہندے نے او کنے سوال پوچھیا سی کہندا میں فرمایا انہیں ہی شیطان بنایا سی میں جڑی انسان شیطان بنا دیتی ہے مرید آیا کہنے لگا بابا جی میں بیعت ہونا آیا تو میں نے بیعت کرو آپ نے فرمایا پتر تو انج کر کے کاسا پکڑتے منگن جا بھیک منگیا کر پھر بیکھاں گے تینوں مرید کرنا کنی ایک سال بھیک مانگ کے آیا نا دروازہ کھڑکائے تھے بابا جی پوچھتے نے کون کہندہ میں فرمایا چل ایک سال ہو رجے بھیک مانگ ایک سال بعد آیا پھر دروازہ کھڑکایا بابا جی فرمایا کون کہندہ میں فرمایا ایک سال ہور مانگ کے آیا تیسرے سال آیا دروازہ کھڑکایا بابا جی پوچھ دے کون کہندہ سونیا ہر پاسے تو ہی تو فرمایا میں مر گئی ہے ہون آ جا جدو میں مر جاوے پھر ماہی مل دینی جدو میں مر جاوے عشق دا دعویٰ بھی انسان کرے تھے او دے اندر اکڑ بھی ہوئے عشق تے محبوب تو علاوہ ہر چیز نو ساڑ دیندہ ہے کیونکہ عشق آگ گے نا تے جے تے نو کملی والے نال عشق کے تے پھر تیری تے میں سڑ جانی چاہیے دی پھر تیری تے اکڑ مر جانی چاہیے تو عشق رسول دا دعوے دار ہے جبریل امین نے نہیں آکھا میں آکھا جبریل آیا حضور فرمایا جی جبریل عرض کی تھی ان اللہ اشتاق الى لقائک یا رسول اللہ ساری دنیا رب وال ویکھے تے رب تک دائی تیرے والے اللہ ویکھنا چاہتا جی چلیے چلو جی براق تے بیٹھے ٹور پہ مسجد اقصی نبیوں نے نماز پڑھائی سدرہ تو عرش تے واپس آگئے لو جی میں میرا سنا دیتی مگر ہون واپس کے میں آئے ایک باقی گلہ جڑی میں چھڑ دیتی ہیں میں پھر آکے سناواں گا انشاءاللہ کیونکہ وہ میں سارا کچھ سناواں دیتے تو 2-4 مہینے لگ جانے نے بھائی